بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. اور البتہ تحقیق اسامے شروع تو لے کے ابراہیم علیہ السلام دی رہنمائی انہاں دی رہنمائی سیدھی راہ کی طرف فرمائیے اور اساں تے شروع تو انہاں نو جاننے والے ہاں. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین کی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام
امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، ذوالحج کا مہینہ غالباً اللہ دی توفیق نال کل ممکن ہے انشاءاللہ کہ ذوالحج کا چند نظر آ جائے۔ محبوب خدا علیہ السلام نے فرمایا کہ ذوالحج کا چند نظر آن تو پہلا جڑے لوگ قربانیاں کرنا چاہتے ہیں، فرمایا انہاں نوں آپ نے ناخل تراش لینے چاہیے نے، اپنی حجامتاں کروا لینیاں چاہیے نے۔ اس واسطے کل مغرب تو پہلا کوشش کرو احباب اپنے بال ناخن کرانچ بچیاں دے وڈیریاں دے چھوٹیاں دے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اور یہ جڑا کل عشرہ ذوالحج شروع ہو رہا ہے، یہ متعلق قرآن نے فرمایا والفجر ولیال عشر، اللہ نے فجر کی قسم اٹھائیے اور نال ولیال عشر 10 راتاں کی قسم اٹھائیے۔ جمہور محدثین نے لکھا ہے کہ ان 10 راتاں تو مراد عشرہ ذوالحج یعنی ایجا کل پرسوں تو ذوالحج کا مہینہ شروع ہو رہا ہے، یہ پہلیاں 10 راتاں بھی اللہ نے قسم اٹھائی ہے۔ یہ معنی ہے کہ یہ راتاں اور یہ عشرہ ذوالحج عام نہیں، یہ بڑی اہمیت ہے۔ اور بلکہ اسلاف لوگ جڑے پہلے گزرے ہیں اور 3 عشریاں بھی ہمیشہ قدر کریا کرتے، رمضان المبارک کا آخری عشرہ، محرم کا پہلا عشرہ اور ذوالحجہ دے مہینے کا پہلا عشرہ، اینا 3 عشریاں بھی اپنے جڑے اکابر سلف صالحین گزرے نے نا لوگ اللہ والے، او اے جدو 3 عشرے، اور بیٹھ جا بیٹے پیچھے بیٹھ اینا 3 عشریاں دی بہت زیادہ قدر کرتے، اللہ سانو بھی توفیق عطا فرمائے۔ اور پھر اے جڑے 9 دن نے پہلے ذوالحج دے، اینا دنوں دے اندر روزے رکھنا بہت بڑا عمل ہے، اور خصوصاً پھر 9 ذوالحج دا جڑا روزہ ہے جنہوں عرفہ دے دن دا روزہ کیا جاتا ہے، نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھتا ہے مینوں اللہ دی رحمت و کامل یقین ہے۔ آپ فرماتے ہیں 1 سال پہلا جڑا گزر گیا ہے اور 1 سال آئندہ آن والا، اللہ 2 سالاں دے گناہاں نوں اپنی رحمت نال معاف فرما دے۔ رکھو بنا انشاءاللہ۔ آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے الفاظ میں توجہ فرمانا میرا دل کرتا ہے، چونکہ اے ذوالحج دا مہینہ شروع ہو لگا ہے تے اے دے اندر بالخصوص جڑیاں علامہ نے اور جناب خلیل الرحمن علیہ السلام دیا رب العالمین نے پیارے نبی علیہ السلام نے جناب آدم علیہ السلام تشریف لے آئے، اور حضرت آدم علیہ السلام نے 10 صدیاں بعد رب العالمین نے جناب حضرت نوح علیہ السلام نے مبعوث فرمایا، اور پھر حضرت نوح علیہ السلام کا ایک بیٹا ہے جس بیٹے کا نام ہے حام، اس حام بیٹے کی نسل جو جناب خلیل الرحمن علیہ السلام دنیا پہ تشریف لے آئے، اور حضرت ابراہیم علیہ السلام کے باپ کا نام ہے طارق، بعد میں لکھیا کہ آزر، خیر
آزر یا تارک جناب ابراہیم علیہ السلام کے باپ کا نام ہے اور کوفے کے علاقے کے اندر کوفے کی سرزمین کے اردا گرد کا جڑا علاقہ ہے اس علاقے کے اندر جناب خلیل الرحمن علیہ السلام اس علاقے کی ایک بستی ہے اور بستی کے اندر جناب ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے آپ دنیا پہ تشریف لے آئے نے وقت بڑا قلیل ہے آؤ ذرا گلاں بڑیاں کرنے والیاں قرآن سناوا تے کل شروع کرا اللہ ذوالجلال والاکرام فرمانے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماتے ہیں وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ اللہ ذوالجلال والاکرام کا قرآن فرما رہا ہے اساں شروع تو لے کے جناب ابراہیم علیہ السلام اساں سیدھے راہ کی طرف رہنمائی فرمائی ہے جامعہ ربانیہ سلفیہ میں جان والے ہو پروانے ہو قرآن دے ہو یار اساں دنیا کا نظام دیکھے آئے نا اسے کسے بچے دیا تربیت ماں کر دیئے اسے بچے دی رہنمائی باپ پہ کرتا ہے اسے بچے دی تربیت رہنمائی نان کے داد کے کرتے ہوئے پر اللہ ذوالجلال دی قسم اللہ ذوالجلال والاکرام دے نبیاں دی عظمت و قربان جاوا اور نبیاں دی شروع تو تربیت کر دے خود عرش والا رب بیان کرتا ہے انبیاء علیہم السلام دیا تربیتا ایک قدم قدم تے رب العالمین فرماتے ہیں اللہ میں تیرے قرآن کی عظمت تو صدقے جاوا تے لاکھوار میں قربان جاوا اللہ فرماتے ہیں وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ علم دے اندر تے شروع دے اندر یہ کہ آساٹا کالنو نبی بن والا ہے اے سر پہ اسی نبوت کا تاج رکھنا ہے اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے ذرا اللہ سے قرآن کا ایک اور مقام سماعت فرمانا اور قرآن میں تیری عظمت و قربان جاوا لاکھوار میں صدقے جاوا اور سننا ذرا اللہ کا قرآن سیدنا جناب ابراہیم علیہ السلام اللہ ذوالجلال نے پھر اپنے نبی کے ساتھ نبوت کا تاج رکھے آئے نال آٹل جاری فرمایا اے میرے خلیل جی جی رب دی فرمایا اے سلطان اللہ رب اسلم سبحان اللہ اے سلطان اللہ رب اسلم اور باہمیں جامعہ مدنیہ ہوئے باہمیں جامعہ ربانی اساتِ قرآن ہی سنانے نہیں ساتھ اساتِ اللہ کی رحمت نہ جب تک زندہ ہوا اے قرآن دیا تمہارا باندیا رہنے اور حق کا پیغام چہرہ اور وہ لوگوں تک پہنچان دے رہنا میرے بھائیوں میرے برادر تواڈیاں وفاواں اور تواڈیاں محبتاں انشاءاللہ تعالی شامل حال ہیں تے میرے مالک کا فضل تے کرم رہے میں پہلے نالوں بڑھ چڑھ کے قرآن سناواں گا اور اللہ کے پیغام کو تواڈے تک پہنچاواں گا اللہ فرماتے ہیں اے سرکار اللہ رب اسلم اے سرکار اللہ رب اسلم قال اسلمت لرب
اسلم میرا فرما بردار بن جا اسلم میرا تابعدار بن جا ایوان میں قربان جاؤں جناب خلیل علیہ السلام کی کوئی جواب دے رہے اسلم تو سبحان اللہ اسلم تو لرب العالمین اللہ میں تیرا فرما بردار بن گیا ہے ارشاد و آواز آتی ابراہیم پہ آ رہا ہے فرما برداریاں کرنیاں سوکھیاں نہیں ہو فرما برداریاں کرنیاں بڑیاں یوکھیاں قدم قدم تے آزمائشاں آن گیا قدم قدم تے پریشانیاں آن گیا قدم قدم تے براپے کٹے ہون گے قدم قدم تو انو شہروں قدم تے ارادے بنائے جان گے تو آتے خلاف کئی براپے کنڈا کئی سازشاں ہون گیا جماعتہ خلاف ہو جان گیا حاکم وقت خلاف ہو جائے گا ابراہیم پیارے انیاں صوفیاں نہیں ہوتا پیاداریاں کیا لگے میرے اللہ اے میرے اللہ میں تیری کوئی جواب تیرے آواز اسلام تو قرآن تیرے کو قربان اسلام تو لرب العالمین اللہ میں وعدہ کرنا ہوا میں تیرا فرما بردار بن گیا ہوا اللہ پروانے قرآن کے نہیں سمجھے آؤ میرا دل کرتا ہے میں تو اللہ کے قرآن کا ایک اور مقام سنا دیا سن لو قرآن سن لو آجا میاں ربانیاں جان والے ہو قرآن سن لو اللہ تعالیٰ فرماتے میں وَإِذْ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ وَإِذْ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ ترجمہ سن لو وَإِذْ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فرمایا ایسا آپ نے ابراہیم علیہ السلام نو آزمایا ایسا انہا دیا آزمائشاں کی دیا اسی آپ نے ابراہیم کا امتحان لیا عرشہ والے ربا پھر تو اڈا ابراہیم چھڑا انہا پیپرا جو پاس ہویا کہ پھر ہویا اللہ کنے کو نمبر حاصل کر رہا ہے فرمایا ربانی تو پاس پھر دیا کلہ پیا کرنا ہے فَآتَمَّهُنَّ 100/100 نمبر لہلان فَآتَمَّهُنَّ اول پوزیشن حاصل کر لئیے فَآتَمَّهُنَّ سارے نمبر حاصل کر لئیے تیرا پاس ہو گیا تیرا اپنے خلیل و تمدہ کی عطا فرمایا قال انی جاعلک للناس اماما قال انی جاعلک للناس اماما فرمایا میں ساری کائنات امامت تاج تے امامت لقب نبی چولی میں جبا دیتا ہے قالا انہا قرآن میں تیرے تو قربان چاہوا قالا انی جاعلک للناس اماما امامت تاج تے لقب عطا فرمایا اسا ساری کائنات دی عظمت عطا فرمایا جناب ابراہیم علیہ السلام آپ کو جواب دیتے میں قال وَمِنْ
ماپیاں دے دل اللہ نے بڑے نرم بنائے. جلدی نہ فرمان لگے کالا ومن ذریتی، اللہ میری اولاد وچوں بھی کسے نو شان عطا کرے گا. آواز آندی ہے اے میرے پیارے ابراہیم، وعدہ تے میرا ہے یہ تیری اولاد نال، پر جیڑا ظالم ہوئے گا، جیڑا فاسق ہوئے گا، او دے واسطے یہ ساڈا عہد نہیں ہوئے گا. یعنی جیڑا تیرے وانگو ساڈا تابعدار ہوئے گا، اسی اجلیاں عظمتاں عطا فرما دیاں گے. جیڑا تیرے وانگو ساڈی فرمانبرداری کرے گا، اسی اونوں عظمتاں عزتاں تے شاناں تے وقار عطا فرما دیاں گے. میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا ہے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اور بتا دے جناب ابراہیم علیہ السلام کون میں قربان جاواں چکا دے پیر رب دے حبیب علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام معراج دے سفر تے تشریف لایا میں آقا معراج دے سفر تے چلے گا میں جاندے میرے آقا علیہ السلام دیا ملاقات غالباً ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام ملاقات ہو جاندیاں میرے پاک نبی نے جا کے سلام آکھیا نبی ابراہیم علیہ السلام نے کو سلام دا جواب لگایا میرے پاک پیغمبر علیہ السلام جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں حضرت جدو واپس جاؤ نا تے جا کے اپنی امت نو میرا سلام آکھیا دے. حضرت جدو واپس جاؤ نا اپنی امت نو میرا سلام آکھیا دے. نال امت محمدیہ نو میرا ایک پیغام دے دیا ہے. آج جنت ایک چپیل میدان ہے، یہ پانی بڑا میٹھا ہے، یہ پانی دے چشمے بڑے میٹھے ہیں، یہ زمین بڑی سرخیز ہے، پر ہے چپیل میدان ہے، یہ وچ درخت کوئی نہیں، یہ درخت اسی آپ ہی لگوانے میں. میرے آقا فرماتے ہیں اے اللہ کے نبی ابراہیم علیہ السلام والا جنت درخت کیویں لگن گے. جناب خلیل علیہ السلام فرماتے ہیں جا کے اپنی امت کو میرا پیغام دیا دے. اگر جنت درخت جاندے ہو جنت میں سب میں جاندے ہو تے پر تیرے آکر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ. دیکھو میرا بھائی جوید اقبال شفا والے بازار تو چل کے آ گیا اور آتے والدے گرامی آ گیا. اللہ صحت اندر برکت فرمائے. اے محبتہ نے اللہ دے قرآن دیا ہے یار قرآن دی محبتی کو جانو کیے میریاں تو اڈیاں محبتہ چونکہ اللہ دے قرآن دی بنا دے محبتہ نے کہ تو انو پتہ نہ میں اکثر کے آکار داشا اللہ اس ساتھ ٹوٹنا گئی. یہ دنیا دا بھی ساتھ ہے، یہ جنت دا بھی ساتھ ہے. انشاءاللہ الرحمن میرے اپنے اللہ کی رحمت تو کامل یقین ہے. اللہ جویں ایتھے کٹھیا بٹھایا ہے میرے مالک اپنے جنت وچ بھی سانو اکٹھیا فرما دے. اللہ اللہ پروانےوں میں تواڈیاں محبتاں نو سلام پیش کرنا وا کل دور نہ نکل جائے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں نبی ابراہیم علیہ السلام نے فرمایا اگر جنت کے اندر طرح چاندے ہو تے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم.
वजीफा पढ़िया करो ते जन्नत विच दरख्त लगदे जाणगे सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर सुभान अल्लाह व बिहम्दिही सुभान अल्लाहिल अज़ीम पढ़ते रहा करो मेरे आका फरमाते ने मैं जदों जनाबे इब्राहिम अलैहिस्सलाम नाल मुलाकात कीतियां ना नबी इब्राहिम अलैहिस्सलाम दा हुजूर फरमाते ने मैं उन्हां दे लागे ही खलोता ते इब्राहिम अलैहिस्सलाम दा ना कद थोड़ा जिहा मेरे तो लंबा सी ते बड़े प्यारे बड़े खूबसूरत सुभान मेरे नबी दे छड्डे अमजद जो लगदे ने नबी अलैहिस्सलाम बयान फरमान लग पए इब्राहिम अलैहिस्सलाम दे हाथ इंज दे उन्हां दा चेहरा इंज दा उन्हां दियां अखां इंज दियां उन्हां दा नक इंज दा हुलिया नबी पाक बयान करन लग पए इब्राहिम अलैहिस्सलाम दा हुलिया मेरे आका सहाबा नूं बयान फरमा रहे हैं जैसे अखा दे दिल दा बड़ा शौक पैदा हो गया कि नबी इब्राहिम किन्ने सोहने लगदे होणगे ते मेरे आका फरमांदे ने सहाबियो जिन्ने नबी इब्राहिम नूं वेखना ओ मैनू ही वेख लो जिन्ने इब्राहिम नबी नूं वेखना है और मैं मुहम्मद नूं वेख लो सल्लल्लाहु अलैहि वसल्लम और मेरे नबी नूं अल्लाह ने कैसा बनाया मैं सदके सोहना मुखड़ा मैं सदके सोहना मुखड़ा झक वेखने दा मुखड़ा भागे काट जाए दुखड़ा मन हरा हो जाए सुखड़ा कोई चेहरे नो तलवार कहे तलवार दी कोई तार कहे मैं चन्न कमा इंसाफ नहीं चन्न ते चेहरा साफ नहीं चन्न आप भुखाए दीन दा बचना के आंदा ईद दा आए थे यूसुफ दीवाने कोई उच्चा लैंदा सा नहीं इथे चन्न नूं पुछदा कौन आ इथे सूरज दी नीवी कौन आ अच्छा पुछना चल के हबशी बिलाल नूं चल पुछना चल के हबशी बिलाल नूं जिस ठिठाई आमिना दे लाल नूं कौन पैगंबर जनाब मोहम्मद गूंज पादे उस मोहब्बत ना सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कुर्बान जावा जनाब इब्राहिम अलैहिस्सलाम रब्बुल आलमीन दे प्यारे नबी ने जरा आइए नोट फरमाना अल्लाह सुल जलाल वाले कलाम दे कुरान दा एक और मकाम सुनना आसमान सोलवा निकल आया ते सूरत का नाम सूरह मरियम है मेरे पे यकीन ना आए बेशक जाके तर्जमे वाला कुरान आप पढ़ लेना हवे फलाना अल्लाह दे नबी इब्राहिम दा तज़किरा हो रहा है फरमाया वा शुक्र फिर किताब इब्राहिम सुभान अल्लाह देखो किथे जनाब इब्राहिम अलैहिस्सलाम के कई हजार साल बाद मेरे आका तशरीफ ले आए ने ते रब क्या रहे सोने इब्राहिम नबी का तज़किरा फरमा रब किसी की मेहनत नूं जाया कर दे रब नहीं किसी का हक रख दे अल्लाह फरमाते ने वज़कुर फिल किताब इब्राहिम इन्नहु कान सिद्दीक़न नबिय्या यसक़ाल ले अबीहि या अबदिल मक़ामुहु मा ला यस्माउ वला युबसिरु वला युग़नी अन्का शैआ या अबदी
الشیطان ولیا قال راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک فاہجرنی ملیا قال سلام علیک قال سلام علیک سأستغفر لک ربی سأستغفر لک ربی انہ کان بی اپنیاں بندیاں کے دل کے سینے قرآن کے نور نہ منفر فرما ہائے ہائے ایڈا تے میٹھا شہر دا ڈرام نہیں جدا قرآن میٹھا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن او مٹھاس شہر دیا بوتلا وچ نہیں جو رب دے قرآن اندر مٹھاس دعا کرو اللہ قیامت والے دن اس قرآن کو ساڈا صفاشی بنا میرے بھائیوں میرے برادر آؤ ذرا ترجمہ سناوا اللہ تعالیٰ فرما سپارہ سنوا فَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم محبوب سنیا ایس قرآن اندر یعنی ایس کتاب اندر ساٹھ ابراہیم نبی کا تذکرہ فرما دیو انہو کان صدیقا نبیہ او نبی بڑا ہی سچا نبی ہے کہ جب اپنے باپ کو سامنے دکھایا نا کہ باپ کو فاض کرنے لگے کہ فرماتے میں اِذْقَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ حالا باپ کافر ہے کافر باپ مشرک ہے پر ویخلا بلاندہ انداز کنا پیارا یا آباد اے میرے ابا جی اور نوجوانوں یار میں رب دا واسطہ دے کے اپیل کرنا ہے یہ نہ ماپیاں بھی قدر کریا کر ماپیاں نو اچھے طریقے نہ بلایا کر یا آباد اے میرے ابا جی لمتا بدو مالا یسماؤ ولا یبصر ولا یغنی عنک شیئا ابا دیا لکڑا تے پتھرا تے رانے جڑے ویندے ہی نہیں جڑے سنتے ہی نہیں نبی کیوں پوجا کر دیو یا ابا تے انی قد جانی من العلم ابا جی جیڑا علم اللہ نے مینوں عطا فرمایا تانوں نہیں عطا فرمایا فتبینی ابا جی اگر جنت وچ جانا تے محمد دی پیروی کرنی پہگی یعنی دین محمد یعنی ابراہیم علیہ السلام دے ابراہیم دے دین دی پیروی کرو گے ماشاءاللہ ساڑھے 6 روڈ دے صدر آ گیا دے سارا چوبی امر صدری آ گیا ابا دی اگر تسی اے چاہتے ہو کہ جنت لب گائے کہ پھر تو انہوں اپنے بیٹے ابراہیم دی گل مننی پہلی جناب ابراہیم علیہ السلام نے بڑیاں گلاں سمجھایا نے کتے اپنی قوم نو سمجھا رہے کتے اپنے باپ نو سمجھا رہے اے مرضیہ میرے مولا دیا باپ دی گل سمجھ نہیں آ رہی اے قوم بھی نہیں سمجھ رہی اے بالآخر جناب خلیل علیہ السلام وقت حکمران دے سامنے چلے گئے حاکم وقت خبرہ پہنچی آنے نمرود کہنے لگا ابراہیم میں سنیا تو مینوں نہیں مننا پھر لگے میں تینوں انسان مننا جس رب نے مینوں پیدا فرمایا ہے وہ نہیں تینوں پیدا فرمایا ہے
तेरा भाई मेरे नालों की बात है, तुम भी इंसान है। नमरूद क्या लगा, मैं वक्त का हुक्मरान ते मेरे सामने मेरे नाल दी गल हाथ में वक्त ने पकड़िया। इब्राहिम अलैहिस्सलाम कौम नाल मुनासरा कर लिया, बाप नाल मुनासरा कर लिया, अपनी बरादरी नाल मुनासरा कर लिया है। ये सारे नाकाम हो गए। हुण वक्त ते हुक्मरान दी अखां च अखां पा लईयां ने, गल्लां बातां हो रहीआं ने। एक अंदर नमरूद आंदा और नहीं इब्राहिम खलोता है। ते इज करो ना हर को हाय अल्लाह मेरी तौबा, आप आपे डंडा तैयार हो लगा दे। इनो कटना केंगे, इनो मुकाना केंगे। अल्लाह के हर सुल आल हातकुम इरकुन तुम फाइली। नमरूद क्या लगा, इब्राहिम अलैहिस्सलाम को पकड़ो, इनो आग विच सुट दियो, इनो साड़ दियो, इनो मुका दियो। लोग लकड़ा इकट्ठियां कर रहे हैं, औरतां मना दे हिसाब नाल लकड़ा इकट्ठियां करके ले आ रही ने। कई औरतों ते नजर मन बैठिया ने, अगर मेरा बेटा बीमार ठीक हो जाए, इब्राहिम को साड़न वास्ते इन्ना पालन सुट के आवांगी, इन्नियां लकड़ा सुट के आवांगी। ये जनाब लकड़ियां इकट्ठियां हो रही ने, कई कई मीलों तक आग चलाई जा रही है। वक्त का हुक्मरान एक जनाब इब्राहिम अलैहिस्सलाम सामने ले आंदा गया। बरादरी दुश्मन, वक्त का हुक्मरान दुश्मन, यार बेली कोई नहीं। जामिया रब्बानिया चान वाले हो, यार जानते हो ना, ये जब औखे ले लिया अपने खतीबा नाल जमाता खड़ियां हो जांदियां ने। औखा टाइम आए असां वेखे जमाती खतीबा तो जाना कुर्बान करने तैयार होंदे ने। हजरत दिल छोटा ना करे दे, असी तुहाडे दस्ते बाजू है मार। हजरत परेशान ना होया दे, तुहाडियां लोड़ां थोड़ा असी पूरियां करांगे। किते भरा के बाबेली बनदे ने, किते बाप आके सहारा देंदा है, किते यार बेली सहारा देंदे ने। अल्लाह दिया खलीला, मैं तुहाडी असमत तो सारा जहान कुर्बान करा। दुश्मन सामने आ, वक्त का हुक्मरान सामने आ, बरादरी सामने आ, रिश्तेदार सामने आ, कौम कबीला सामने आ। नबी इब्राहिम कल्ला ही खलोता है। यही सोचा और दिया हो गया, काश आज मेरा बाप मेरे नाल होंदा। यार आंदे ने ना, मापे ते मापे ही होंदे ने। मापे ते बेला कर औलादा दी कंध पे हाथ रखन वाले होंदे ने। अरे ते बाप भी दुश्मन, यार बेली कोई नहीं, सज्जन साथी कोई नहीं, बरादरी वाला नाल कोई नहीं, सारे दुश्मन ने। नबी इब्राहिम कल्ले ही खड़े हैं, ज़बान जो ही कोई तराना है, हस्बे अल्लाह व निअमल वकील, निअमल मौला व निअमन नसीर। आयशा वालिया बिनो तो कल्ला ही काफी है। फरमाया इब्राहिम जमीन ते तू कल्ला है, आसमान ते अर्शे करीम ते तेरा रब कल्ला है। जिदे नाल मैं कल्ला रब होवां ओनू परेशानी रहिंदी कोई नहीं। इना अंदर एक मिंचनी तैयार की थी, एक झूला नवा छिड़े करे होंदी है ना, इंज दी एक चीज मिंचनी को रखा जाता है। इना ओदे अंदर इब्राहिम अलैहिस्सलाम नो अंज रस्सियां नाल छकड़ के उस मिंचनी के अंदर रखया ते अगे
چو چولہا دے کے اینا جناب آگ دے وچ نار سٹ دیتا ہے کہ نال کپڑے جسم تے اتار لینے بالکل بڑھنا کہ ننگا جسم کر کے کہ اللہ دے نبی ابراہیم نو آگ وچ سٹیا گیا ہے کہ چکا دے دیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ابراہیم علیہ السلام نو بڑھنا حالت کے اندر نگیا کر کے آگ وچ سٹیا گیا ہے کہ قیامت دا دن ہوئے گا سب تو پہلا جس بندے نو جنت دا لباس پہنایا جائے گا وہ ابراہیم نبی ہوئے گا آوے ہے تو کھاندہ مول بیدھنگا ہے یہ نامصیبتہ دے پریشانیاں دا میرا رب بھی مول بیدھنگا ہے یہ نہ دیا کہ مار دیا گے سٹ دیا گے سڑ جائے گا مر جائے گا مٹ جائے گا پر سونیا جنوں رب رکھے انہوں کون چکھے اور کتنے یاد آگا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سنگا وہ آسمان تو ڈگ کے نہیں مردا اور مارے والے اور مکان والے غلط فہمیاں کٹ لو آسمان تو ڈگ کے بھی نہیں مردا اٹھا نہیں سکتا جدا جے ہریا ہوئے دریا بھی اس نو ڈوبتے نہیں ہاں دریا بھی اس نو ڈوبتے نہیں ہاتھ جسدا خدا نے پڑھیا ہوئے دریا بھی اس نو ڈوبتے نہیں ہاتھ جسدا خدا نے پڑھیا ہوئے بچے ماپے دے بھائیوں نو یاد پہندے بچے ماپے دے بھائیوں نو یاد پہندے جڑا موت سفر وچ تریا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی سارے نہیں اللہ تو انو سلامت رکھے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ایت ویلے ہوندے نے جتھے یاریاں دا پتہ لگدا ہے ایت موقع ہوندے نے جتھے وفاداریاں دا پتہ لگدا ہے یار چنگے سچ چنگے ویلیاں دے یار کئی لب جاندے نے سوکھیاں گڑیاں دے اندر یار کئی لب جاندے نے پر اوکھیاں گڑیاں دے یار بڑے اوکھے لب دے جامعہ ربانیاں جان والے ہو میں تواڈیاں وفاواں نو بھلا نہیں سکاں گا اللہ میرے بھائی میرے برادر اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جد تے بنیا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جد تے بنیا ہوئے اور خنجر 10 لگن پاویں لکھ لگن خنجر 10 لگن پاویں لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے گولی ایک بچے یا برست وچن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے رب نہ مارے تے کوئی مار سکتا آج انہوں رب بچائے آج دیا عزتاں دے عظمتاں دی حفاظت میرا رب کرے یار انہوں کون پریشان کر سکتا ہے نبی ابراہیم علیہ السلام نے آنکھ وچ بیٹھے نے تے مسکرائی جا رہے ہیں ایک نا بنی اسرائیلی روایت ہے بنی اسرائیلی وہ دن میں پڑھ رہا سا ابراہیم علیہ السلام دی
پیشانی تے پسینہ آیا تے آ کے جبریل صاف کرن لگ پیا سبحان اللہ مسکرائی جا رہے ہیں پرواہ ہی کوئی نہیں نبی کو ٹینشن ہی کوئی نہیں ہائے ہائے حضور نے فرمایا جننے پرندے نے نا یہ سارے آگے نا آگ کو پھوکا مار کے نا بجھان ڈیر ہے کہ آگ بجھ جائے ابراہیم بچ جائے ابراہیم بچ جائے کہ کرلا ہے نا کرلا جانتے ہے کرلا یہ پھوکا مار مار کے آگ نو تیز کرن دے حالا یہ دے تیز کرن آگے بھی پھوکا نا آگ نے تیز ہو جانے ایک نگی دے چڑی ہے تے چنجا پڑ پڑ کے پانی دیا لیا کے پاکے تے چیخاں بجا رہی ہے حالا وہ کرلے دیا پھوکا نہ آگ نے تیل ہونا نہ چڑی دیا چنجا پانی دیا نال آگ نے بجھ جانا پر اثر کا لیا جدے ہی سے کالک آنی ہوئے انہوں پوچھے نال مرنی تے پرندی ہے یہ رب والوں گل ہوتی ہے جنہوں شان ملنا ہوئے گا وہ بھی رب نے عطا فرمانا ہے تے جنہوں کالک ملی ہوئے تے پوچھے تے بھی رب بھی کالک ملتا ہے دعا کرو اللہ ساڑیاں عظمتاں دی حفاظت فرمائے حضور نے فرمایا یا کرلیاں نے نا کرلیاں حضرت ابو ہریرہ فرماتے ہیں کرلا جتھے لب جائے نا کرلی انہوں فوراً مار دیا کرو پہلی سٹے مارو گے تے اللہ 100 نیکی عطا فرمائے گا ایک کرلے دشمن نے ساڑھے ایک نبی ابراہیم بھی اچھی بھانو دیر کرتے سر فرمایا کرلیاں مار دیا کرو پہلی سٹے 100 نیکی ملے گی دوسری تیسری 10 20 پھر نیکیاں کٹن گیا پہلی سٹے مارو گے 100 نیکی خیر ایک کرلا پھوکا مار کے دیر کر دیا کہ چڑی آگ بدھان رہی ہے کہ مولانا شہید الفرق اللہ انہاں دی قبر منور فرمائے انہاں نا ایک حکایت دا ترجمہ کیتا ہے گل سمجھان نہیں فرماندے نے توتا ہس کے چڑی نو کہن لگا گل سمجھیا تے گل سمجھان لگا توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے آکی کھیکھن جگا رہی ہے میں فیخ رہا ہوا تینو آمدی چامدینو کافی دیر ہو گئی تینو ویخ رہا ہوا کدے آ رہی ہے کدے جا رہی ہے کدے آ رہی ہے کدے جا رہی ہے بھرتیاں چیخاں اتے بے قرار ہوگے بھرتیاں توتا کر لگا چڑیے بھرتیاں چیخاں اتے بے قرار ہوگے وانگ ویشنا پھیریاں پا رہی ہے کملیے ہوگے ساتھ بھی کوڑ کرلی کملیے ہوگے ساتھ بھی کوڑ کرلی جب پھر نال لیٹران میں پا رہی ہے کملیے ہوگے ساتھ بھی کوڑ کرلی جب پھر نال شتیران میں پا رہی ہے یہ چڑی بتا گیا میں سن میں توتیا عقل دیا انیا میں آئے انیا کتنا خیالہ میں پہ گئے ہیں سن میں توتیا تو پتا نا توتیا میری عقل نہیں زیادہ ہوتی ہے سن میں توتیا عقل دیا انیا میں کوئی چیخان دی اگ بجا رہی اودا کم میں نار گلزار کرنا کدا کم بولو کدا کم اودا کم میں آپ ہوتیا اودا کم میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی
अपना नाम लिखा रही हूं, मैं अपना हिस्सा पान रही हूं। हालां मेरिया पानी दियां चुंझां लग नहीं पहुंचाना, पर मैं अपना हिस्सा पा रही हूं कि इब्राहिम दे प्यारे ते मनन वाले च रब मेरा भी नाम लिख दे। इब्राहिम अलैहिस्सलाम 40 दिन आग च रहे, कितने दिन? एक रवायत के मुताबिक 50 दिन आग च रहे ते 50 दिनों के बाद आग चो बाहर आए ने ते इब्राहिम के जिस्म का एक बाल भी नहीं सड़िया। बचान वाला कौन है? अब बोलो बचान वाला कौन है? बचान वाला मेरा अल्लाह है। ते नबी इब्राहिम का बाप सामने लेंदा पिया ते जदों जनाब इब्राहिम बाहर निकले ना ते बाप आंदा ने मर रब्बे रब्बे का या इब्राहिम, इब्राहिम पुत्र असी तेनू साड़न दा असी तेनू मारन दा प्रोग्राम बनाया, पर तेरा रब किन्ना ही चंगा है, तेरे रब ने तेनू फिर भी बचा लिया है। मेरे भाइयों मेरे बराबर ये जनाब खलील अलैहिस्सलातु वस्सलाम जिन्हां दे बारे कुरान आंदा है सरकार लाना हो रब्बुहु असलम काला असलम तो रब्बिल आलमीन। उस मवाहिब इब्राहिम अलैहिस्सलाम के ईमान जैसा सानू ईमान नसीब फरमा दे। कुरान और सुन्नत को समझ के सही माने अमल की तौफीक अता फरमा दे। सदकल्लाहुल अलीयुल अज़ीम व सदक रसूलुन नबियुल करीम व नहनु अला ज़ालिका मिनश शाहिदीन والشاكرين والحمد